کچھ مطلب ہی نہ رہا، مگر پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم نے درود پاک اپنے نال اپنی ازواج نو شامل کیتا کہ میری بیویاں، بالکل بیویاں جڑیاں ایسا حال ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ جدوں ویکھیے کہ جنگ جمل تو بعد حضرت عائشہ ہار گئیاں، بصرے تے مکان تے حضرت علی نے بھرا نوں انہاں دے نوں آکھیا محمد بن ابو بکر نوں کہ اپنی بہن نوں جا کے فلاں مکان ٹھہرا، عزت احترام نہ، پھر آپ ملن گئے اور نال آکھیا کہ توں عورتاں والی گل کیتی، کم نہیں سی تیرا میدان تے آؤن دا، مگر میرے دل چ ہن بھی تیری حرمت اور اجلال ہوئی ہے جڑا پیغمبر خدا دی بیوی ہون پر، تیرے ادب کوئی کمی نہیں آئی۔ بعد جی عورتاں نال دتیاں، بندے دیتے، مدینہ شریف ادب احترام نہ پہنچایا، گل نوں اپنی حد تے رکھنا چاہیے۔ باقی اماں دی دیانت تقوی، کئی لوگ اس دور چ اٹھے انہاں آکھیا یار تسی آندے عورتاں سیاست حصہ نہ لین، حضرت عائشہ ذکر دی کیوں میدان جمل گئیاں، بے اماں نوں ہی پوچھ لیے بھی ٹھیک کیتا، نبی علیہ السلام تے جو کوئی فرمایا سی بہاؤ دے کتے پونگل اپنی جگہ، مگر اماں نے کی کیتا، یہ دیندار بندہ ہی کر سکتا ہے، ساری عمر تسلیم کیتا، روندیاں رہیاں، قرآن پڑھدیاں جدوں اس آیت تے آنا وا کرنا فی بیوتکنا، اے پیغمبر خدا دی بیوی اپنے گھراں چ بیٹھیاں رہو، اسے وچ دوپٹہ تر ہو جانا تے آکھنا میں کیوں میدان چ نکلی، میرا کوئی کم نہیں سی۔ کدھر حضرت عبداللہ بن عمر جا رہا سی، آکھیا عبداللہ کیوں نہ مینوں تو روکیا اس وچ جدوں میں چلی ہاں جمل نوں، انہاں آکھیا بھین توں عبداللہ بن زبیر تیرا بھانجا تیرے تے غالب سی، کسی دی من دی کوئی نہیں سی، میرا اپنی بھین تے زور چلدا سی حفصہ تے میں انہوں کر لیا۔ تو غلطی نوں غلطی تسلیم کرنا چاہیے، یہ بھی لوگوں نے کولوں ہی دین بنا لیا، کسی دی غلطی نہ منو، یہ کوئی دین نہیں، اس طرح بھی منہ چ پاؤنا پیندا۔ جو کتاباں دفتر نکلتے ہون بھی غلط کام ہویا، غلط نوں غلط مان لو، نال ادب کرو، جنتی منو، جویں حضرت عمار بن یاسر کیا رسول اللہ دی بیوی ہے عائشہ، دنیا چ بھی جنگ تو بعد بھی تے جنت بھی حضور دی بیوی ہے، اے طریقہ سیدھا کن پھڑنا، غلطی ہے تو دین نہیں بنانا چاہیے۔